ماشاءاللہ جی، چارہ چیک کرو، سوہنا تازہ تے ہرا کچور چارہ اے۔ تے جانوراں نے جناب خوش ہو کے چارہ جیہڑا اے نا، ایہہ کھانا اے۔ تے ایہدے نال دُدھ وی جانور جیہڑا اے نا، اوہ وی بڑا ودھاندے نیں، کیونکہ جانوراں نوں جدوں ایہو جیہا قدرتی چارہ ملدا اے نا، بغیر کسے کھاد توں، بغیر مصالحیاں توں، تے جانور رج کے کھاندے نیں تے اوہدے نال جانوراں دا دُدھ وی ودھدا اے۔ السلام علیکم، welcome to my new vlog. میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ اے جی پورب کلیر، اور تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ بڑا کمال دا جناب موسم بنیا اے، بارشاں دا سیزن جیہڑا اے اوہ ختم ہو گیا تے ہن ماشاءاللہ سورج دے پورے نظارے نیں تے گرمی جیہڑی اے اوہدی شدت تقریباً ٹھیک ای اے۔ دن دے ٹائم تھوڑی گرمی ہوندی اے تے رات نوں جیہڑا نا موسم بڑا زبردست ہو جاندا اے۔ تے تہانوں پتہ اے کہ پچھلے دناں دے وچ کافی بارشاں ہوئیاں نیں اور بارشاں دی وجہ دے نال سیلابی صورتحال جیہڑی سی نا، اوہ بڑی خطرناک حد تک ودھ چکی سی۔ تے شکر اے اللہ دا کہ پچھوں پانی آنا وی بند ہو گیا اور موسم وی جیہڑا نا بڑا اچھا ہو گیا۔ تے اسی جان ڈئے آں جی اپنے کھیتاں دے وچ چارہ لین واسطے، تے سوچیا دوستاں نوں اپنے پنڈ دی جیہڑی ایہہ خوبصورتی اوہ دکھانے آں۔ میرے نال نیں جناب دانش بھائی اور نال عامر بھائی المعروف ریمبو بھائی اور زبیر بھائی۔ تے چلے آں جناب سارے ای پٹھے لین۔ تے سوچیا چلو رونق میلہ جیہڑا شغل میلہ اوہ نالو نال لگدا رہوے۔ تے اوس طرف لاگے ای چارہ ساڈا، اوہ وڈھنے آں۔ تے ایہہ دربار والی سائیڈ جناب، ایدھر جانا تے دربار ول کہ اودھر؟ دربار ول، دربار ول۔ ایدھر جی چلنے دربار والی سائیڈ تے، تے اودھروں جا کے چارہ جیہڑا نا اوہ اسی کٹنے آں تے تہانوں اپنے خوبصورت کھیت دکھانے آں اور باغ دے جیہڑے وی مزار تے اوہ وی تہانوں دکھانے آں جی۔ چلیے استاد جی۔ چیک کرو دربار دیاں رونقاں جی، بڑے ماشاءاللہ ایس ویلے سکون اے ایتھے۔ تے زبیر صاحب، میں تاں کہنا اج رات ایتھے گزار لو تسی۔ ہیں دانش صاحب، پھل دی خوشبو لینی، توڑنا نہیں۔ نہیں، اک تے توڑنا بندا جی، ایڈا پیارا لگدا پیا۔ نہیں، پیارا اوہدے نال لگنا، تہاڈے ہتھ چ آ کے مرجھا جانا ایہنے۔ کجھ نہیں ہوندا فیر، کوئی گل نہیں۔ آہ خیراں، لو جی، کن نوں لگ گیا۔ ایہہ تہاڈی خوبصورتی پھل نال اے، اونج نہیں تسی سوہنے۔ سر جی، تسی اجازت دیو تے اک شعر بول سکاں؟ جی جی، بولو بولو جی، ارشاد ارشاد۔ نیند آتی ہے رات بڑی مشکل سے۔ پھر کوئی خواب میری آنکھ میں آ لگتا ہے۔ واہ۔ کب تلک آؤ گے اے بچھڑنے والو، خالی رستے میں کھڑا شخص برا لگتا ہے۔ اوئے ہوئے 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 ہوئے، کمال دا شعر جی۔ دسو جناب، جیہڑا دانی بھائی نے شعر بولیا، اوہ کیسا وے؟ اگر تہانوں چنگا لگا تے دانی بھائی واسطے جناب ایہناں نوں داد دینی اے تساں۔ تے اگے ہن چلنے آں جی، اودھر پٹھے وڈھنے آں۔ تے ایہہ جناب ساڈے ریمبو بھائی نوں لگ گئی جے پیاس۔ ایہہ ویکھو جناب، اسی اجے 2 منٹ نہیں ہوئے چلدے آں تے ایہہ جناب تریہا کتے نیں۔ استاد جی، کی گل، پیاس بہتی لگ گئی سی؟ جی جناب۔ لو جی، ایدھر وی جناب ایہہ وی پیاسے ہو گئے جی۔ پی لو، پی لو استاد جی، پی لو پانی، پیو۔ لو ہاں جی، ایہہ تے جناب پانی ٹھنڈے برف۔ کیوں جی، کیوں نہیں جی؟ چلو جی، ہن اگوں بنو بنی جانا اے نا؟ چلو جی، چلو۔ چس آ گیا جی، مٹھا تے ٹھنڈا پانی جناب، مزہ آ گیا۔ چلو آ جاؤ ہن۔ لو جی، بنیاں دے اتے پے گئے آں اسی تے گزرنا اوکھا اے کیونکہ بنے جیہڑے نیں نا، اوہ چکڑ دے نال بھرے نیں۔ ایہہ ویکھ سکدے او کی حال اے بنیاں دا۔ بھاجی، اودوں نالوں تاں صحیح جے۔ اوہ چلو، اودوں تے بارش سی نا۔ اوہ جیہڑے گوڈے گوڈے پانی چ لنگھے آں۔ اوئے، اوہ تے ہویا وی اوہ چکڑ سگوں بھیڑا ای یار اوئے۔ تہاڈے واسطے ای بھیڑا جناب، آہ تے بالکل صحیح لنگھ رہے جی۔ اوہ، پر ایہہ میرے پیراں ول ویکھ نا۔ پر تسی پیر چ بھیڑی جگہ تے رکھ لیا نا۔ استاد جی، بھیڑی کیہڑی تے رکھیا، ویکھو جی۔ ایہہ میرا ایہہ پیراں دا حال ہو گیا جی۔ جناب، فیر باہر ساڈے ویکھو۔ جناب، جے باہر کھیتاں چ آ کے کپڑے صاف رہن، کھیتاں چ آن دا فائدہ کوئی نہیں۔ او نہیں یار، سکے بنے کھڑو، تہاڈی مہربانی۔ نہیں نہیں، سکے سکے۔ ایہہ ٹھیک اے۔ چلو جی، کہندے نیں اوہ ٹھیک اے، اوس بنے چلنے اسی۔ لو جی، چیک کرو اڈارناں جناب ویلے دیاں۔ آئے آئے ہائے ہائے۔ آزاد فضاواں دے وچ موج مستیاں۔ لو ہاں جی، منڈے ہو گئے جے شروع تے چارہ وڈھن ڈئے نیں مونجی دے وچوں، کیونکہ ایہدے وچ کافی چارہ جیہڑا ہے نا، اوہ ہویا ہے تے نالے تے مونجی صاف ہو جاندی ہے تے نالے چارہ جیہڑا ہے اوہ جانوراں واسطے بن جاندا ہے۔ اج کل جیہڑا چارہ ہے نا، اوہ سارا ہی گل گیا بارش دی وجہ دے نال، تے چارہ جیہڑا ایس ویلے جیہڑا ملدا ہے، اوہ مونجیاں دے وچوں ہی ملدا ہے۔ تے شہزادے لگ گئے نیں، چارہ وڈھ لیندے نیں انشاءاللہ۔ تے تہانوں دکھانے آں کنا ستھرا چارہ جیہڑا نا اوہ جانوراں واسطے وڈھیا جان ڈیا۔ لو ہاں جی، سپیڈاں چیک کرو جناب، ایہہ ریمبو صاحب دی سپیڈ چیک کرو۔ ریمبو بھائی، سپیڈ مارنی، جلدی جلدی چلیے، بڑے کم جے ہور۔ چاچو جی، تساں نہیں جانا وچ؟ نہیں جناب، میں ذمہ داری نال پٹھے وڈھا رہیا ایہناں کولوں۔ نگرانی دے وچ۔ ہاں جی، بوٹا نہ کوئی، 1-100 روپے دا بوٹا، اک اک بوٹا جیہڑا۔ واہ جی واہ، جلدی کرو بھائی تے دھیان دے نال۔ جوان پٹھے وڈھ کے نا تے ڈھیریاں کول ہی لائی جان ڈئے نیں کہ اک واری چکاں گے تے اسیں باہر بنّے دے اُتے لیاواں گے، کیونکہ پیلی جیہڑی ہے نا صرف گلی ہے تھلوں، پانی جیہڑا نا اوہناں دے وچ نہیں ہے۔ تے ایہہ اپنے کول رکھی جان ڈئے نیں، اوتھوں چکن دے تے نال ہی ایس جگہ تے ٹاڑ رکھیا، ایتھے آ جاندے تے جناب پٹھے وڈھ کے تے اسیں ہو جاں گے شوٹر گھر دی طرف۔ لو جناب، پٹھے لئے نیں اساں وڈھ تے ہن ڈھیریاں جیہڑیاں نا، اوہ لیان ڈئے نیں باہر۔ واہ جی واہ۔ ایہہ جگہ سکی ہے، ایدھر لیا۔ بس ٹھیک۔ تھلوں کم صاف ہی جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ماشاءاللہ۔ لو ہاں جی، ساڈے منٹاں سکنٹاں چ بن گئے نیں پٹھے۔ تے رام بھائی، تسیں وی آ جاؤ کہ تہاڈا موڈ نہیں ہے ایہہ؟ بھائی جان، کڈھن ڈئے نیں باہر، چلو میں اونی دیر نوں ڈھیری ہور بنا لاں گا۔ بناؤ، بناؤ، جلدی کرو، جلدی، سپیڈاں بس۔ ویکھو جی چارہ، ماشاءاللہ۔ آ جاؤ ساج، ایدھر نوں آ جاؤ، ایدھر نوں، ایدھر نوں۔ ویکھو ہاں جی، ایہہ چیک کرو ہاں، ہے نا محنت والا کم کوئی۔ آواز سنن ڈئے او پانی دی، کس طرح پانی دی تھلوں چکڑ دی آواز آن ڈئی۔ واہ جی واہ۔ ایتھے رکھ۔ ماشاءاللہ جی، چارہ چیک کرو، سوہنا تازہ تے ہرا کچور چارہ ہے۔ تے جانوراں نے جناب خوش ہو کے چارہ جیہڑا نا، ایہہ کھانا ہے۔ تے ایہدے نال دُدھ وی جانور جیہڑا نا، اوہ وی بڑا ودھاندے نیں، کیونکہ جانوراں نوں جدوں ایہو جیہا قدرتی چارہ ملدا ہے نا، بغیر کسے کھاد توں، بغیر مصالحیاں توں، تے جانور رج کے کھاندے نیں تے اوہدے نال جانوراں دا دُدھ وی ودھدا ہے۔ لو جی، ریمبو بھائی آ گیا جی پٹھے لے کے۔ ایتھے رکھو جناب، سکی جگہ، متے گلی جگہ سٹ دیندے او۔ ہاں جی، ایتھے، انج۔ تے جلدی، جلدی، جلدی سپیڈاں مارو، ٹائم بڑا ہو گیا۔ چیتا لگا۔ واہ جی واہ، جلدی، جلدی، جلدی جی۔ جنا لے کے آ گیا آخری جناب پھیرا۔ ہو گیا جناب؟ ہو گئے۔ چلو جی، ایہنوں بنھو ہن ٹاڑ دے وچ۔ بس جی بس، ٹھیک ہے، پاؤ، پاؤ، فٹافٹ پاؤ شہزادیو۔ ایتھے رکھ۔ شاباش، شاباش، شاباش۔ لو ہاں جی، ہن پٹھے بنھے جان گے نیں۔ ایہناں نوں بنھ کے تے چکاندے نیں جناب۔ سوہنے اج دا جیہڑا نا جانوراں واسطے چارہ اکٹھا ہو گیا۔ چارہ الحمدللہ ساڈا بن گیا، بڑا مزہ آیا جی۔ نالے تے ساڈی باہر دی سیر ہو گئی ہے اور نالے ساڈا بن گیا چارہ، تے نالے تہانوں وکھا دتا جناب پنڈ دا حسن، پنڈ اپنے دی خوبصورتی کہ پنڈاں وچ جیہڑے لوک رہندے نیں، اوہ انج دی زندگی بسر کردے نیں۔ چلو بھئی شیرو، چکو۔ لو جی، ایہدے نال ہی ساڈی ویڈیو ہو گئی ہے مکمل۔ اگر ویڈیو دا مزہ آئے، ویڈیو اچھی لگے، ویڈیو نوں لائک کرنا ہے، کمنٹ باکس وچ اپنی حاضری لگانی ہے تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو تہانوں بر وقت پہنچدی رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔